پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر کے اندر بین الاقوامی قوانین دی مٹی پلیت کر رہی ہے۔ بھارت کشمیر وچ بین الاقوامی قوانین اور کنونشنز دی ڈٹائی دے نال خلاف ورزی کر رہا ہے اور اس دے اوتے عالمی برادری خاموش تماشائی بنی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر کے اندر چلنے والی تحریک آزادی کشمیر کو دبانے دے واسطے کشمیریوں کو مسلسل گرفتار کیتا جا رہا ہے۔ گزرے 2 ہفتوں دے دوران 3000 سے زیادہ کشمیریوں کو گرفتار کیتا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر کے اندر کشمیریوں کو جینے دے حق سمیت تمام تر بنیادی حقوق تے بھارت سن محروم رکھا ہوا ہے۔ مودی حکومت سن کشمیر دی خصوصی حیثیت دی ایک طرفہ منسوخی کے بعد کشمیر دے اندر ظلم و ستم دے اندر انتہا کر کی دی ہے۔ 5 اگست 2019 دی غیر قانونی ایک طرفہ کاروائیاں دا مقصد کشمیریوں دی کرنی شناخت اور ثقافت کو انہاں کولوں خسنا سا۔ مودی حکومت تا مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کو بٹانے دا منصوبہ بین الاقوامی اصولاں دی خلاف ورزی ہے، لیکن کشمیری بھی اپنی کرنی شناخت اور ثقافت کے تحفظ دے واسطے مار مٹنے دے واسطے تیار ہیں۔ بھارت پروپیگنڈے اور جبر دے ذریعے جموں کشمیر دی متنازع نہضت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکدا۔ مقبوضہ جموں کشمیر دے اندر غیر کشمیریوں کو غیر قانونی طور دے اوتے آباد کیتا جا رہا ہے۔ یہ اقدام بھی اقوام متحدہ دی قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ مودی حکومت عالمی انسانی حقوق تے اصولاں دی خلاف ورزی کردیاں ہویاں کشمیریوں دی زمیناں اور جائیداداں دے اوتے قبضہ کر رہی ہے۔ بھارت کشمیریوں کو انہاں دے بین الاقوامی قانون وچ درج حق خود ارادیت تے زبردستی محروم رکھ رہا ہے۔ کشمیر دے اوتے اقوام متحدہ دی قرارداداں دے اوتے عمل درآمد دی راہ دے وچ بھارت سب دے بڑی رکاوٹ ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ نو آبادیاتی طرز دے قبضے دی بھارتی کوششاں کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتی۔ لہذا عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر کے اندر بھارتی ظلم کو روکنے دے واسطے اپنا کردار ادا کرن۔